حضرت سیدنا یوسف علی نبینا علیہ الصلاۃ والسلام آپ دے نکاح مبارک یعنی دوسرے لفظاں دے اندر جس نو شادی کہندے اس دا ذکر الحمدللہ میں معتبر کتب دے حوالیاں نال معتبر تفاسیر دے حوالیاں دے نال اور بیگانیاں دیاں کتاباں چوں بھی میں سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام دا نکاح ثابت کیتا اور تہاڈی خدمت وچ الحمدللہ پیش کیتا۔ تو اج انشاءاللہ العزیز واقعہ اس تو اگے عرض کرنا ہے کہ جس قحط دی خبر اللہ دے نبی نے جیل وچ کھلو کے دتی سی، بادشاہ دی اس خواب دی تعبیر کہ 7 سال خوشحالی دے بعد 7 سال عظیم قحط آئے گا۔ خدا دے نبی دی زبان چوں نکلے ہوئے جملے رب دی ایک تقدیر بن گئی۔ طبیعتاں حاضر نے، فیٹرو اور آپ نے وقت دا بادشاہ ریان بن ولید اس نو یہ فرمایا سی کہ اس قحط دا آغاز بادشاہ دی بھوک تو ہوئے گا، سب تو پہلے تینوں بھوک ستائے گی اور ادھی رات دا وقت ہوئے گا۔ اس بادشاہ نو علم ہے کہ اس زبان چوں کدے جھوٹ نہیں نکلیا، اس نے اس رات نو باورچی دے کولوں بڑا وسیع پیمانے تے کھانا تیار کروایا۔ جدوں ادھی رات دا وقت ہویا بادشاہ نو بھوک نے ستایا، کھانا طلب کیتا۔ بادشاہ کئیاں بندیاں دا کھانا کھا گیا لیکن پھر بھوک کردا ہے، شکم سیر نہیں ہوندا، بھوک دور نہیں ہوندی۔ سیدنا یوسف علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہویا، عرض کیتی حضور میں اتنے بندیاں دا کھانا کھا گئے لیکن بھوک دا وہی حال ہے۔ اللہ دے نبی نے ہاتھ ودا کے پیٹ تے رکھیا تے چک لیا، فرمایا آج تو بعد نہیں لگے گی، آج تو بعد نہیں لگے۔ میں ایک بات کرنا کہ اج کچھ بھوکے ننگے جڑے نبیاں تے تان کردے نے، نبی دی تے او ذات ہے کہ ہاتھ بتا دے وے تے رجا دے وے، ہاتھ بتا دے وے رجا دے وے۔ ہاتھ رکھیا، فرمایا آج تو بعد بھوک نہیں لگے گی۔ یہ یوسف دا ہاتھ ہے، بڑی مہربانی، گلاں بڑیاں قیمتی، اتھے جڑے ساہ تسی گزار دیو یہ بڑے قیمتی نے۔ اس دی قیمت دا تانوں پتہ ادوں لگے گا جدوں رجسٹر اگے جا کے کھلے گا۔
اے یوسف علیہ السلام دا ہاتھ ہے جڑا پھریا تے بھوک ختم ہو گئی. تے میں کہنا بھی یہ تو یوسف دا ہاتھ ہے جس ہاتھ نو رب اپنا ہاتھ آکھیا ہے. جس ہاتھ نو رب اپنا ہاتھ آکھیا جدے بارے فرمایا محبوب اے جنہ تیرے ہاتھاں وچ ہاتھ دتے نے مینوں تیری قسم ہے انہاں میرے ہاتھاں وچ ہاتھ کہ تیری بیعت نہیں انہاں میری کیتی ہے. تیرے مرید میرے مرید. تو بات دور نکل گئی. اگر میں چاہواں تو کملی والے دے ہاتھ تے پھر کئی دن تے کئی جمعے کئی راتاں کئی مہینے کئی سال بیت جان. لیکن جو تسی ذہن لے کے آئے ہو سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام آپ نے تے خبر دیتی. میں پوچھا یا اللہ تو قحط پوایا کیوں ہے؟ قحط دنیا تے جو قحط پوا دیتا ہی یہ کیوں بھوک ننگ پوائی؟ فرمایا میں قحط اس واسطے پوایا تے آپ پوایا میں مخلوق نو یوسف دے دروازے دا منگتا بنایا. میں اپنے نبی دی عزت وکھانا چاہتا سا. جنہاں نے ویچیا سی انہاں نو دروازے تے لیانا چاہتا سا. دانے مکن گے تے آن گے نا. اللہ کریم اس منظر نو بیان فرماندا ہے کہ 7 سال وہ قحط دے شروع ہوئے. پہلے سال مصری آئے روپیہ دیتا غلہ لے گئے. دوسرا سال چڑھیا زیور دیتے غلہ لے گئے. تیسرا سال چڑھیا زمینہ لکھ کے دے دیتیاں غلہ لے گئے. چوتھا سال چڑھیا غلام دے دیتے لکھ کے دے دیتے غلہ لے گئے. 5واں سال چڑھیا لونڈیاں تے باندیاں لکھ کے دے دیتیاں غلہ لے گئے. 6واں سال چڑھیا جائیداداں تے مکان لکھ کے دے دیتے. 7واں سال چڑھیا اپنا آپ بھی لکھ کے دے دیتے. جنہوں اپنیاں جانا اپنیاں اولاداں بھی لکھ کے دے بیٹھے اس وقت اللہ تعالیٰ نے فرمایا جبریل ہن تم بھی ذرا پھیرا لا. جبریل ذرا جاویں تے میرے یوسف نو سلام کہہ دے. نالے کہہ دے سونیا انہاں دا پروگرام جڑا ایسی پر اساں تینوں پورے مصر دا آقا بڑھا دیتا ہے. ساری دنیا غلام ہو گئی ہے. اے میرے نبی یوسف تساں خوہ وچ جاندیاں سی نہ کیتی. تساں چپیڑاں کھادیاں پر آسمان وال نظر چک کے تساں کیا سی الحمدللہ. مالکا جی میں تو راضی ہے نا میں بھی ایویں ہی راضی ہوں. فرمایا لے پھر ویکھ جے تو سانو راضی کرن دا سوچدا رہے نا. اے میرے نبی تسی 18 کھوٹیاں روپیاں تو وک گئے پر میری غیرت کنوں گوارا کر دی سی میں ایک ایک کر کے تیرے ہاتھے سارا مصر ویچ چھڈیائی. اللہ دا پیارا نبی سیدنا یوسف علیہ السلام دوسرے لفظاں چ رب یوسف کو انج پیا پوچھدا ہے سجنا ہن خوش ہے؟ سیدنا یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والسلام
لیکن آؤ اللہ دے بندیاں دا طریقہ کار ویکھو، اے انتقام نہیں لیندے، بدلے نہیں لیندے، بلکہ ڈگیاں نو ٹھڈے نہیں مار دے، اٹھا کے سینے لا لیندے نے۔ اج اسی اپنی کیفیت ویکھیے نا، اللہ تعالیٰ نبی دی زندگی پہ بیان کردا ہے، سانو تھوڑا جہا کوئی پھسلدا کوئی تلکدا چل جائے تے اسی کہنے ذرا انج ریڑو بھی سارا ہی چھلیا جائے۔ اللہ دے نبیاں دا طریقہ کار او تے ڈگیاں نو اٹھاندے نے۔ سیدنا یوسف علیہ السلام اللہ تعالی نے مصر دا راج بھی دے چھڈیا، مصر دا تاج بھی دے چھڈیا تے نبوت بھی نواز دیتا۔ خدا تعالی دا اے پاک پیغمبر مصر تے حکومت پیا کر دے، 7واں سال چڑھیا، جانا لکھ کے دے دتیاں، ان گودام خالی ہو گئے، گندم ختم ہو گئی، تے جدوں انہاں جانا لکھ کے دے دتیاں نے تے تسی تفسیراں پڑھ کے دیکھو۔ سیدنا یوسف علیہ نبی علیہ السلام آپ نے ملک ریان بن ولید جو مصر دا بادشاہ سی سابقہ، انہوں بلایا تے او دے نال مشورہ کیتا تے فرمایا ہن کی کرنا چاہیے؟ انہیں عرض کی تھی حضور میں تے خود تواڈے تابع ہاں، کلمہ پڑھیا تواڈا امتی بھی ہاں، غلام ہاں۔ اللہ دے نبی نے فرمایا میں خدا نو گواہ کر کے تے تینوں بادشاہ نو گواہ کر کے کہنا، میں نہ دے زیور بھی واپس کیتے، مال بھی واپس کیتے، جائیداد مربے بھی میں واپس کیتے، اور اللہ دی بارگاہ دے اندر یوسف علیہ السلام نے سجدہ کر کے عرض کیتی، یا اللہ جویں دے تیرے بندے نے ایویں دا تیرا میں عاجز بندہ ہاں، میں خدا دے نام تے سب کچھ واپس کر دیتا۔ وقت گزردا ہے پیا، سیدنا یوسف علیہ نبی علیہ الصلوۃ والسلام مصر تے حاکم نے ادھر قحط دا دورہ، قحط دا دورہ تے دانے گندم مک گئے، قوم غلہ لین واسطے آوندی ہے۔ اللہ دے نبی نے گوداماں وال نظر ماری، گودام خالی نظر آئے۔ سیدنا یوسف علیہ السلام رب دی بارگاہ وچ عرض کردے نے، یا اللہ ایک تو مینوں نبی بنایا، دوسرا مینوں انہاں دا بادشاہ بنایا ہی، میں انہاں نوں کیویں خالی ٹوراں؟ پر گوداماں دے اندر تے دانا کوئی نہیں۔ رب نے فرمایا اے میرے نبی یوسف، اے خزانے مک گئے نہیں، ایک او خزانہ ازلی جڑا ساں تینوں دتا ہے او مک نہیں سکدا۔ یا اللہ ہن کی کراں؟ فرمایا مصر دے اندر اعلان کر دے، کل وقت دا بادشاہ ہر دی شکایت، ہر دی مشکل حل کرے گا، کل کھلے میدان دے اندر ممبر وچھا کے اتے بہ جا۔ پوری مصر دی عوام آ گئی، آؤ اللہ دے نبی دی شان پڑھو۔ جڑے کہندے نبی بھی ساڈے ورگے نے، انہاں نوں ویکھ لو سویرے سویرے تے روٹی اونج نہیں جڑدی، پر اللہ دا نبی کرسی تے بہ گیا، اللہ دا نبی ممبر وچھا کے بہ گیا۔ تے انہاں دا بیلی ایک مولوی عبدالستار غیر مقلد وہابی او پیا لکھدا ہے، ہویا کی یا اللہ کی کراں؟ فرمایا 3 مہینے جے نویں گندم دے آن چو باقی نے، اے یوسف جڑا ایک واری تیرا مکھڑا ویکھ لے گا 3 مہینے تک انہوں روٹی دی طلبی نہیں رہ گی۔ مولوی عبدالستار غیر مقلد کی لکھدا ہے، پھر ہویا کی او 3 مہینے 3 مہینے خلقت رجی
کے نانی پر جنہ محمد عربی ڈٹھا او رجے دویں جہانی چونکہ میرا نبی کون ہے کہ جنہ نظر تینوں تکیا جنہ نظر تینوں تکیا تے ہر دم رہن دیوانے لیلا نام محمد والا اتے لٹ دے رہن خزانے اج اللہ دا پیارا نبی کرسی تے جلوہ گارے وقت پہ گزردا ہے اے اونے جڑے خریدان آئے سن اج یوسف علیہ السلام دے دروازے تو آٹا منگ کے کھاندے نے اس قحط دی لپیٹ وچ اللہ دا قرآن دسدا ہے مفسرین فرماندے نے اس قحط دی لپیٹ دے اندر ملک شام بھی آ گیا شہر کنعان بھی آ گیا ادھر مولا میں تیریاں بے نیازیاں تو قربان جاواں کئیاں نو کوٹھیاں دے اندر رواندا ہے کئیاں دے سر تے مصر دے تاج پیا رکھواندا ہے ایک ہوے جڑا تختے بیٹھ کے حکومت پیا کردا ہے ایک ہوے جڑا غماں دی کوٹھڑی دے اندر بیٹھ کے روندا ہے سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام خدا دا پاک پیغمبر بیت الحزن او غماں والی کوٹھڑی دے اندر انج روندے نے یوسف علیہ السلام دے ہجر دے اندر کہ آپ جدوں روندے نے تے کنان دے پرندے چوگ چھڑ دیندے نے کنان دیاں ڈاچیاں چرنا چھڑ دیندیاں نے کنان دیاں بکریاں نال روندیاں نے ڈاچیاں نال روندیاں نے آپ اتنے درد نال اینا یوسف ہائے یوسف دا نعرہ لاپ دے لیں کہ آپ دے نال درندے بھی روندے نے ککھ بھی روندے نے کنان دیاں گلیاں روندیاں نے سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام آپ غماں دی کوٹھی دے اندر بیٹھ کے روندے نے دوستا کیوں اس واسطے کہ قسم خدا دی او جوک فنا دی تے آنکھیں جدائیاں اگلے لوگ جدائیاں کولوں تے دیندے گئے دعائیاں سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام آپ بیت الحزن اس غماں والی کوٹھی دے اندر ہوندے نے لیکن ہن جدائی دے دن مکن تے آ گئے نے جدائی دے دن مکن تے آ گئے نے مصر تو غلہ لے کے کچھ شامی مسافر ملک شام دے رہن والے سیدنا یوسف علیہ السلام دی بارگاہ چوں غلہ لے کے تے گزردے نے سیدنا یعقوب علیہ السلام دی زیارت واسطے آپ دی قدم بوسی واسطے ٹھہرے آپ نے فرمایا آن والے ہو تسی کتھوں آئے ہو کیویں آئے ہو عرض کیتی حضور بخ دے ستائے ہوئے
بخ دے مارے ہوئے ملک مصر دا تاجدار او دی بارگاہ وچ حاضر ہوئے ہیں تے غلہ لے کے آ رہے ہیں. فرمایا سناؤ ملک مصر دا شہنشاہ کیسا ہے؟ عرض کیتی حضور کی دسیے اج تک ایو جہا اکھ نے سونا ویکھیا ہی نہیں. اس بادشاہ دیاں کی گلاں پوچھ دیو ہر وقت منگتیاں دا میلہ لگا رہندا ہے ہر وقت گداواں دیاں چولیاں بھردا رہندا ہے ہر وقت بھکھیاں نو کھانا کھلاندا رہندا ہے ہر وقت پیاسیاں نو پانی پلاندا رہندا ہے ہر وقت دکھیاں دے حال پوچھدا ہے. حضور ایسا حکمران ایسا بادشاہ سا کدے نہیں ویکھیا اس دے دروازے تو کدے کوئی خالی نہیں مڑیا. او بڑا کریم ہے بڑا خلق دا مالک ہے بڑا سلیم الطبع بڑا بردبار سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام آپ دیاں اکھاں چانسوں آ گئے. فرمایا مینوں یوسف دی جدائی میری کمر جھکا گئی ہے میری کمر دوری ہو گئی ہے رو رو کے اکھاں تو نابینا ہو گیا ماں. ورنہ جس طرح دیاں تسی اس دیاں صفتاں بیان کر دیو میرا دل کردا ہے اگر اج کمزوری نے ڈیرے نہ ڈال دیتے ہوندے میری کمر میری صحت ساتھ دیندی ضعیف ہی نہ ہوندی میں او دی زیارت کردا. اے آن والے مسافروں میں انہوں ویکھیا تے نہیں لیکن اے خسائل اے خسائل باج پیغمبران تے مشکل نظریاں دیش مصر دا والی او نبی ہوے گا تے صفتاں اے فرمان. آپ نے فرمایا میں دیکھیا تے نہیں لیکن جڑیاں تسی صفتاں جڑیاں تسی تعریفاں اس دیاں پہ دس دیو اے بادشاہ دے اندر نہیں ہو سکدیاں او دیاں صفتاں گواہی دیندیاں نے معلوم ہوندا کوئی اللہ دا نبی جے اللہ دا نبی. لیکن آپ ہو کے لے کے فرماندے نے آپ ہو کے لے کے فرماندے نے کہ میری صحت ساتھ نہیں دیندی مینوں اکھاں چوں نظر کچھ نہیں آوندا ورنہ میں او دی زیارت کرن واسطے مصر پیدل ٹر کے جاندا. اللہ اکبر. اے گلاں پیاں ہوندیاں نے سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام دے 10 بیٹے او جنہاں نے کھوہ وچ سٹیا جنہاں نے اپنے ہتھیں ویچیا روندے روندے آ گئے. عرض کیتی ابا جی اج 40 سال گزر گئے نے 40 سال تساں کدے ساڈا حال نہیں پوچھیا. آپ نے رو کے کہا بری فرمایا پترو میں تہاڈا حال کی پوچھاں تساں یوسف دی جدائی دا ڈنگ میرے سینے تے مار کے مینوں بے حال کر دتے. اللہ دے نبی دی بارگاہ دے اندر پتر پہ روندے نے تے بڑی منت تے عاجزی تے زاری کر کے کہندے نے ابا جی اسی وی آخر تہاڈی اولاد ہاں. مان لے کہ یوسف دی جدائی تے غم لیکن ابا جی آج 40 سال ہو گئے تساں ساڈا کدے حال نہیں پوچھیا. ہن خاندان تے قبیلے دی حالت وے بچے بھکھے پہ مردے نے بھوک نال پہ بلکدے نے. اے ابا جی گھر کوئی دانا آٹا نہیں تسی خدا دے نبی ہو تواڈے باپ اللہ دے نبی تواڈے دادا اللہ دے نبی تے خدا دے نبی نے روندیاں روندیاں منہ دے اگے ہاتھ دے لیا فرمایا چپ کر جاؤ نبیاں نو ستانا بھی تے اچھا نہیں. کچھ کہندے کہندے رک گئے
یعنی اشارتاً کہہ گئے کہ مینوں نبی مندے ہو تے باپ بھی مندے ہو، اے بھی مندے ہو میرا باپ بھی نبی میرا دادا بھی نبی، لیکن تساں کی کیتا؟ اشارتاً کہہ گئے۔ پتر قدماں ڈگے، ابا جی تسی ساڈے باپ ہو نالے خدا دے نبی ہو، ساڈی مشکل دا کوئی حل سوچو نالے دعا فرماؤ۔ اللہ دے نبی نے فرمایا بیٹھ جاؤ۔ اے میرے پترو، اتھوں جاندے کچھ مسافر رکے، میری زیارت قدم بوسی کیتی تے انہاں نے مصر دے شہنشاہ دیاں اجیاں گلاں سنائیاں نے مینوں، اجیا نقشہ او دی سخاوت دا کھچیا ہے کہ میرے دل تے او نقش ہو گیا ہے۔ اے بیٹا میں تے ہی کہنا دیر نہ کرو، او بڑا سخی ہے بڑا کریم ہے، او دی سخاوت دیاں تماں دنیا دے اندر نے، جلدی چلے جاؤ میرے پترو تے جا کے او دی بارگاہ وچ سوال کرنا، جاؤ دانے لے کے آؤ، جاؤ غلہ لے کے آؤ۔ سیدنا یعقوب علیہ السلام دے پتر کہنے لگے ابا جی وہ اتنا بڑا بادشاہ، وہ دی بارگاہ وچ دانے لین جو اسو چاہیے تے کو پونجی کو روپیہ پیسہ کو قیمت اس غلے دی ہوئے ساڈے کول تے پھر ہی جائیے نا۔ اے تے پتہ لگدا ہے کہ غلہ دیندا ہے، لیکن قیمتاً غلہ دیندا ہے چونکہ غلہ قوم دی امانت ہے۔ اللہ دے نبی نے فرمایا اٹھے، آپ لاٹھی دے سہارے تھے، لاٹھی دا سہارا لے کے روندے روندے اٹھے تے آپ نے کچھ رنگیا ہویا ان کچھ پنیر تے کچھ پیسے پتران دے حوالے کیتے تے پتر ویکھ کے ہس پئے۔ انہاں کہا بابا جی تواڈے تے بڑھاپا غالب ہے، اے کی پہ دیندے ہو؟ اے وقت دے بادشاہ دی بارگاہ وچ تحفہ لے کے جاواں گے؟ اللہ دے نبی نے فرمایا بیٹا کی کیا جے عرض کیتی ابا جی اے وقت دا اتنا بڑا بادشاہ او دی بارگاہ وچ ہے ان پیش کران گے، پنیر پیش کران گے، اے تھوڑے جے پیسے پیش کران گے، سانوں تے شرم ہوندی ہے او دی بارگاہ دے اندر ہے مال پیش کر دیاں۔ اللہ دے نبی نے فرمایا پترو جو کچھ میں پیا سننا او خالی نہیں موڑے گا۔ سیدنا یعقوب علیہ السلام آپ دی بارگاہ چرچ کیتی ابا جی حضور اگر انہوں نے ایک قیمت واپس کر دیتی اور گندم دیون تو انکار کر دیتا نہ کرے تے پھر دسنا اسی یعقوب علیہ السلام دا خون اسی او دے پتر اسی یعقوب علیہ السلام دا خون جنوں 40 سال پتر دی جدائی وچ روندیاں گزر گئے نے، جدا باپ اسحاق نبی ہے، جدا دادا خلیل اللہ نبی ہے، تسی اپنا حسب و نسب بیان کرنا، او حسب و نسب دی حیا کرے گا۔ ابا جی اگر انہاں کہہ دیتا کہ مینوں حسب و نسب نہیں چاہیے، مینوں تو قیمت چاہیے گندم دی، تے پھر ساڈے کول تے قیمت کوئی نہیں۔ فرمایا بیٹا اپنی ناداری، اپنی فاقہ کشی تے اپنی بخ دا اظہار کرنا، اپنی غریبی دسنا، میں سنیا او بڑا غریب نواز ہے، وہ غریباں نوں خالی نہیں موڑدا۔ اللہ دے نبی دی بارگاہ دے اندر بیٹے پہ اے عرض کردے نے تے سیدنا یعقوب علیہ السلام نے فرمایا پترو بحث نہ کرو تے ٹر جاؤ، تھانوں او خالی نہیں موڑن لگا۔ میں سنیا کہ اج تک کوئی سوالیو دے دروازے تو خالی آیا ہی نہیں۔ سیدنا یعقوب علیہ السلام نے پتراں نوں ٹور دتا، جدوں ٹرن لگے تے فرمایا بیٹا ذرا ٹھہرو، میں اس بارگاہ دے تانوں کچھ ادب سکھانے نے، ادب دسنا چاہ اس بارگاہ وچ کیویں جانا، او کو معمولی ہستی نہیں، وقت دے بادشاہ دی بارگاہ وچ کیویں جانا۔ عرض کیتی حضور ابا جی ارشاد فرماؤ۔ فرمایا پترو بغیر اجازت دے بادشاہ دے دربار دے اندر حاضر نہ ہونا، جب تک اجازت نہ ملے حاضر نہ ہونا۔ ٹھیک ہے ابا حضور،
فرمایا جدوں تک اجازت نہ دے بیٹھن دی اتنوں تک بیٹھنا نہیں، کھڑیاں رہنا۔ ٹھیک ہے ابا جی۔ فرمایا جتنا سوال کرے اتنا جواب دینا، فضول گفتگو نہ کرنا۔ ٹھیک ہے ابا جی۔ فرمایا بیٹا دیکھنا جدوں بادشاہ دے سامنے کھڑے ہو تے سجے کھبے ویکھن دی جرت نہ کرنا، اے بے ادبی ہوندی ہے۔ نظراں بادشاہ دے سامنے جھکا کے کھڑے ہونا۔ ٹھیک ہے ابا حضور۔ فرمایا دیکھنا جتنی دیر بادشاہ ٹھہرائے ٹھہرنا، زیادہ دیر نہ ٹھہرنا۔ ٹھیک ہے ابا حضور۔ فرمایا ایک آخری گل میری دھیان نال سن لو ابا جیو کی۔ فرمایا جڑیاں بادشاہ تے تواڈے درمیان گلاں ہوون او ہور کسے نال گل نہ کریو۔ سلمان ذرا سوچو، اشاریاں دے اندر یعقوب علیہ السلام کی دس گئے؟ اللہ اکبر۔ اجازت لے کے پتر نکل پے۔ ادھر سیدنا یوسف علیہ السلام مصر دے بادشاہ نے ایک قانون بنایا ہے۔ مصر دے باہر ایک پہاڑ دے دامن دے اندر آپ نے ایک عمارت، ایک مکان تیار کروایا ہے جتھے پہرے دار مقرر نے، محافظ کھڑے نے، جنہاں دی ڈیوٹی ہے مصر دے اندر جڑا بھی داخل ہون لگے پہلے اپنا نام، پتہ، ایڈریس تے غرض و غایت بیان کرے۔ اے پوچھو نا اے سیدنا یوسف اے کادے واسطے دربان مقرر کیتے نے؟ تے جواب ملدا ہے 40 سال تو جڑے سجن وچھڑے ہوئے نے۔ 40 سال گزر گئے، ہر روز مسافر آوندے نے۔ درباناں دی ڈیوٹی ہے ہر آن والے دا نام لکھو، پتہ لکھو، اس دا ملک، وطن، علاقہ، آمن دی غرض و غایت لکھو۔ پھر میری بارگاہ دے اندر عریضہ پیش کرو۔ سیدنا یعقوب علیہ السلام دے پتر اج یوسف علیہ السلام دے پائی پہ آوندے نے۔ ادھروں پائی ٹر پے، ادھروں جبریل ٹر پیا۔ فرمایا ہے یوسف جنہ تینوں چبیڑا ماریاں سن اج اودانیاں پاٹیاں ہوئیاں لیراں نے، اج تیری بارگاہ دے اندر منگتے بن کے پے اوندے نی۔ جنہ پراواں نے تینوں کروں کڈیا سی، جنہ پراواں تینوں کروں کڈیا سی تے وطنوں بے وطن کیتا سی، باپ دی نظر تو دور کیتا سی، اج تیرے پنڈوں تیرے بھائی میں منگتے بنا کے تیرے دربار دے اندر کھڑے کرن لگا ماں۔ اج جو صبر دا پھل تے اجر تانوں ملن والا ہے۔ واہ مولا میں تیریاں بے نیازیاں تو قربان جاواں۔ دربانہ نے اج ایسے نوجوان ویکھے، آخر یوسف علیہ السلام دے بھائی سن، اثر تے ہوئے گا نا حسن دا۔ یعقوب علیہ السلام دے لخت جگر سی، حیران ہو گئے دربان ویکھ کے کہ اج تک اے ہو جے جوان اساں نہیں ویکھے۔ اگرچہ پاٹے ہوئے کپڑے نے، پرزے کپڑے ہوئے نے، لیکن حسن و جمال تے نورانی چہرے، چونکہ نبی دی اولاد نے تے نبی دے صحابی نے۔ یعقوب علیہ السلام دے جا کے عریضہ پیش کیتا، اتے نام لکھے ہوئے نے، میرا نام یہود ہے، دوسرا کہندا ہے میرا نام شمعون ہے، تیسرا کہندا ہے میرا نام رویل ہے۔ 10 پائیاں دے نام سیدنا یوسف علیہ السلام دی بارگاہ دے اندر پیش کیتے گئے۔ میں قربان جاواں نبیاں دے دل اتوں، نبی کتنا نرم دل رکھدا ہے، نبی کتنا کریم متبع ہوندا ہے، نبی کتنا سلیم متبع ہوندا ہے۔ آپ نے وہ عریضہ پڑھیا تے اکھاں چو چھم چھم آنسو نکلے، درباری ویکھ کے حیران ہو گئے تے قاصد عرض کردہ حضور اج کیسے مسافر آ گئے نے،
اج تک آپ نو کدے روندیا نہیں ویکھیا، لیکن آپ نے اج رو رو کے گریبان تر کر لیا ہے۔ اے کون مسافر آئے نے؟ فرمایا اے او مہربان آئے نے جنہاں مینوں ویچیا سی، اے میرے او مہربان آئے نے، اے میرے او محسن آئے نے جنہاں مینوں ویچیا سی، جنہاں مینوں کھوہ وچ سٹیا سی۔ تے درباری حیران ہو گئے، حضور انہاں نال پھر کی سلوک کرو گے؟ فرمایا جو تسی بھراواں نال سلوک کر دیو میں اوہی کراں گا۔ حضور کی مطلب روئے کیوں؟ فرمایا مینوں انہاں دی فاقہ کشی، انہاں دی غریبی تے ترس آیا، دوسرا مینوں خیال آیا ہے میں رویا رب دا کرم ویکھ کے کہ میں بھی یعقوب دا پتر، اے بھی یعقوب علیہ السلام دے پتر، میں رویا رب دے کرم تے یا اللہ تو کتنا کریم ہے، کئیاں نو تختاں تے چڑھا دینا، کئیاں نو سامنے منگتے بنا دینا۔ حضرت سیدنا یوسف علیہ السلام نے قاصد نو فرمایا کہ انہاں نو بہترین شاہی پوشاکاں پہناؤ اور انہاں نو شاہی مہمان خانہ میرے کمرے دے اندر لے کے آؤ، 3 دن تک انہاں دی خوب مہمان نوازی کرو۔ اللہ دا نبی تخت چھوڑ کے عام لباس پہن کے اس کمرے دے اندر آیا، خدا تعالیٰ وہ منظر پیا بیان کردہ ہے۔ اللہ فرماندا ہے میرا نبی تخت چھوڑ کے تے عام جہا لباس پا کے اس کمرے دے اندر آپ چکر پہ لگاندے نے تے پائی آپس وچ گلاں کردے نے، چونکہ انہاں دی زبان سی عبرانی تے مصریاں دی زبان سی قبطی زبان سی انہاں دی۔ مصریاں دی زبان نو عبرانی نہیں سمجھ دے، عبرانیاں دی زبان نو مصری نہیں سمجھ دے، وہ ہن آپس وچ گپاں پہ مارن کہ ساڈی زبان تے اتنے سمجھن والا کوئی نہیں۔ ایک بولیا کہ بادشاہ ساڑے تے اتنا مہربان کیوں ہے؟ اس نے کیا شاید اس واسطے کہ ساڈا حسب و نسب سن کے ایک یعقوب علیہ السلام دے پتر نے، اے نبیاں دی اولاد نے۔ تیسرا بولیا اس نے کیا معلوم ہوندا ہے بادشاہ اس واسطے اتنا مہربان ہو گیا ہے ساڈی اے غریبی ویکھ کے، ساڈے کپڑے پھٹے ہوئے ویکھ کے۔ تیسرا بولیا ساڑیاں شکلاں تو شاید بادشاہ نے اندازہ لگا گیا ہے کہ اے بڑے کریم النفس لوگ نے، بڑے شریف لوگ نے، اس واسطے ساڑی اتنی عزت کی تھی۔ حضرت سیدنا یوسف علیہ السلام آپ نالے چکر پہ لگاندے نے آلے دوالے، نالے آپ دے چہرے تے نقاب تے اکھاں چوں زارو قطار روندے، کدے انج لنگ جاندے نے، کدے انج لنگ جاندے، گفتگو سن دے رہے۔ تیسرا دن ہویا، سیدنا یوسف علیہ السلام نے شاہی تاج پہنیا، تاج پہن کے تخت تے بیٹھے، شاہی لباس پہنیا، فرمایا لیاؤ انہاں کنانی مسافراں نو۔ سیدنا یوسف علیہ السلام تخت تے بیٹھے نے تے فرمایا تسی کون ہو، کتھوں آئے ہو، تہاڈی غرض و غایت کی ہے؟ ہن اللہ دے قرآن تے ایک نظر مارو، اللہ دا نبی قرآن کہندا ہے، رب فرماندا ہے وجا اخوت یوسف فدخلوا علیہ فعرفهم وهم له منکرون۔ اللہ دا قرآن دسدا ہے کہ یوسف علیہ السلام ایک ایک پائی نو پہچان دے نے، لیکن سامنے سوالیاں دی طرح پائی کھڑے نے، فقیراں تے غداماں دی طرح عاجزی نال ہاتھ بن کے تے سر جھکا کے کھلوتے نے، لیکن کوئی پائی اے خیال ہی نہیں کردا، کسے دے وہم و گمان دے اندر بھی نہیں کہ اے تخت تے او بیٹھا ہے جنوں کھوہ وچ سٹیا سی۔ نہ دا خیال ہے او تے کدے رل کھل کے مر گیا ہونا ہے،
یوسف علیہ السلام دا خیال ہی نہیں. آپ نے فرمایا اے آن والو تہاڈا پتہ کیے، نام ایڈریس غرض و غایت. کہن لگے حضور اسی کنان تو آئے ہاں. فرمایا کیویں آئے ہو؟ حضور کنان ملک شام دے اندر ایک شہر ہے، اسی اتھوں آئے ہاں. فرمایا کیویں آئے ہو؟ عرض کیتی حضور اسی بھوک تے قحط دے ستائے ہوئے ہاں. فرمایا تہاڈا حسب و نسب کیے؟ اے شہنشاہ وقت یعقوب علیہ السلام دے اسی پتر ہاں. آپ نے فرمایا او تے اللہ دے نبی نہیں، تے اللہ دے نبی نہیں. حضور ہاں ہاں اسی بدقسمت انہاں دے پتر ہاں، لیکن اج آٹیوں تانگا. فرمایا بھئی میرے مالک دے کم نے. حضرت سیدنا یوسف علیہ السلام نے فرمایا تسی قحط دے ستائے ہو آئے ہو، یعقوب علیہ السلام دے پتر ہو؟ ہاں ہاں جی اسی سیدنا یعقوب علیہ السلام دے پتر ہاں. انہاں دے باپ اسحاق پیغمبر، انہاں دے اگے باپ حضرت ابراہیم خلیل اللہ تے دانے لین آیا. میرے تک تسی کیویں پہنچے؟ حضور اسی اج بھوک تے غربت دا حال لے کے باپ دی خدمت وچ حاضر ہویا تے باپ ساڈا ہر وقت تہاڈیاں ہی گلاں کردا رہندا ہے. کچھ شامی مسافر گزرے سن، انہوں نے تہاڈی سخاوت دی بڑی تعریف کی تھی تے ابا جی ہر وقت تہاڈا ہی ذکر کردے رہندے نے. کہندے نے مصر دا بادشاہ بڑا سخی ہے، بڑا کریم ہے، ہر وقت تہاڈیاں گلاں کر کے دل بہلاندے رہندے نے. سیدنا یوسف علیہ السلام نے فرمایا تسی یعقوب علیہ السلام دی اولاد ہو؟ جی حضور اسی یعقوب علیہ السلام دے پتر ہاں. فرمایا کنے ہو؟ عرض کیتی حضور اسی ویسے تے 12 بھائی ساں، لیکن اس وقت اسی 10 بھائی حاضر ہاں تے باقی 2 کتھے نے؟ عرض کیتی حضور اسی 12 بھائی ساں، 11واں ابا جی دی خدمت حاضر ہے، او ساڈا اعتبار نہیں کردے، ساڈا وسا نہیں کھاندے. فرمایا او کیوں؟ عرض کیتی ساڈا ایک 12واں بھائی سی جدا نام یوسف سی، جدوں دا او وچھڑیا ہے ابا جی رو رو کے نابینے ہو گئے نے، ہر وقت غماں والی کوٹھری دے اندر روندے رہندے نے. سیدنا یعقوب علیہ السلام دی کہانی جدوں یوسف علیہ السلام نے پراواں دی زبانی سننی شروع کی تھی، آپ نے تخت تے کمبنا شروع کر دیتا تے رونا شروع کر دیتا. فرمایا کنانیوں ذرا ٹھہر جاؤ، تواڈے باپ دی کہانی تے بڑی دکھی ہے تے میں بڑا نرم دل ہاں، میرے کو ذرا سنی نہیں جاتی، ذرا ٹھہر. سیدنا یوسف علیہ السلام زارو قطار پہ روندے نے، آپ دے چہرے تے نقاب. حضرت سیدنا یوسف علیہ السلام نے تھوڑی دیر وقفہ کر کے پھر فرمایا ذرا سناؤ کتنے پائی سو؟ عرض کیتی حضور 12 پائی تے 12ویں نو ہویا کی سی؟ حضور اسی شکار واسطے گئے ساں، اے بادشاہ وقت اسی شکار واسطے گئے تے 12واں پائی اسی سامان کول بٹھا کے گئے، پچھوں ایک ظالم بگیاڑ آیا تے ساڑے پائی نو لقمہ بنا گیا تے اج 40 سال پہ ہوندے نے ساڈا باپ رو رو کے ساڈے ویر یوسف دی جدائی دے اندر اکھاں تو نابینا ہو گیا. سیدنا یوسف علیہ السلام ایک کہانی سن رہے نے تے نالے رو رہے نے. آپ نے فرمایا واقعی تسی 11 پائی باقی ہو؟ عرض کرن لگے حضور اسی 11 پائیاں. آپ نے جدوں ویکھیا نا کہ میں بڑی دلچسپی نال انہاں دی گفتگو سن رہا تے کدھر پائیاں نو شک نہ گزرے، آپ نے فرمایا مینوں تے اس طرح معلوم ہوندا ہے کہ جس طرح کوئی جاسوس ہوندے نے، تسی میرے ملک دے راز لین واسطے آئے. اس وقت پائی تھر تھر کمبن لگ پے کہ وقت دا حاکم، وقت دا اتنا بڑا بادشاہ ساڈے تے شک کر بیٹھے. کہن لگے اللہ دی قسم ہے، سانو باپ یعقوب دی نبوت دی قسم ہے، سانو وچھڑے ہوئے بھائی دی عزت دی قسم ہے، اسی تے دکھی ہیں
اسی تے بڑے دکھاں دے سدا ہیں اور اسی اے دسے بھائی جے سکے اسی کوئی راز لین نہیں آئے اسی تے دانے لین آیا سیدنا یوسف علیہ السلام نے فرمایا میں کیویں جان لواں کیویں یقین کر لواں کہ جو کچھ تسی کہندے ہو یہ سچ ہے عرض کرن لگے اے حضور والا شہنشاہ وقت ساڈا ایتھے نہ کوئی جانن والا نہ کوئی پہچانن والا جڑا ساڈی سچائی دی کوئی گواہی کوئی ضمانت تہاڈی خدمت وچ پیش کر دے اے تے تہاڈے رحم و کرم تے ہی ہے اسی تے دانے لین آیا سوالیاں مسافر تے بے وطنا سیدنا یوسف علیہ السلام نالے انہاں دی کہانی سن دے نے نالے زارو قطار روندے نے فرمایا تہاڈا او بھائی کس عمر دا سی جدوں اے واقعہ پیش آیا حضور کوئی 13 سال دی عمر ہوئے گی کس طرح دے سن فرمایا بڑے حسین و جمیل سن ابا جی ہر وقت انہاں نوں گود وچ لے کے پیار کردے رہندے سن تے نماز پڑھن لگیا میں ابا یعقوب انہاں نوں سامنے بٹھا لیندے سن اتنا بھی جدا نہیں سن کردے سیدنا یوسف علیہ السلام نے رو کے فرمایا ہن پھر کیویں گزارا کردے نے حضور بس روندے رہندے نے بڑا سمجھانے ہاں حضرت سیدنا یوسف علیہ السلام اے گفتگو پہ فرماندے نے میں تے تاں تہاڈا یقین کراں گا تساں میری مہمان نوازی دیکھ لئی میری فیاضی دیکھ لئی دیکھیا میں کس طرح تہاڈی عزت کیتی کس طرح میں تہاڈی مہمان نوازی کیتی ہے میں تے تاں یقین کراں گا کہ دوسری دفعہ آؤ دانے لین تے اپنے 11ویں بھائی نوں نال لے کے آؤ ذرا دسو دا نام کیے حضور او دا نام بنیامین ہے فرمایا تسی کتنیاں ماواں چوں عرض کیتی اسی 4 ماواں دی اولاد ہاں 4 ماواں چوں ہاں اسی 6 بھائی 1 ماں چوں اسی باقی 2 بھائی 1 ماں چوں نے او جڑا بچھڑ گیا سی یوسف اس دا اے بنیامین سکا پائیے جس دن دا یوسف بچھڑے ہے بنیامین نو سامنے بٹھا کے ابا یعقوب دل نو تسلیاں دیندے نے فرمایا پھر سن لو میں تاں مننا گا تسی سچے ہو جے دوسری واری آؤ تے 11ویں بھائی نو نال لے کے آؤ گے تے میں 11 اونٹ غلے دے بھر کے دیاں گا ایک تے میں 1 اونٹ ود دیاں گا غلے دا دوسرا مینوں یقین ہو جائے گا پر یار مینوں تہاڈے تے شک گزردا ہے مینوں تسی سچے نہیں معلوم ہوندے حضور پھر کیویں تہاڈا اعتبار جمدا ہے سیدنا یوسف علیہ السلام نے فرمایا میرا اعتبار تے ان جمدا ہے کہ تساں 10 وچوں کوئی بھائی بطور ضامن میرے کول چھوڑ انہاں کہ حضور سانو قبول ہے ایتھے ساڈے بھائی نوں کی تکلیف ہو سکدی ہے پائیاں نے قرہ اندازی کیتی تے شمون دا نام نکلیا اس شمون دا نام نکلیا اے او شمون ہے کہ یوسف علیہ السلام دے قتل دے بارے جدوں پائیاں نے بیٹھ کے فیصلہ کیتا تے سب تو اچھی رائے اس نے دیتی اس نے کہا نہیں قتل نہ کرو آخر پائیے انہوں کھوہ وچ سٹ دے اس شمون دا قرہ نکل آیا قرہ اندازی دے اندر شمون دا نام نکل آیا سیدنا یوسف علیہ السلام آپ نے اپنے خادماں نوں فرمایا انہاں دا سامان تیار کر دیو گندم تیار کر دیو تے اپنے خادم خاص نوں فرمایا کہ انہاں کولوں رقم وصول کر لو اے جڑا اون لے کے آئے نے وہ بھی وصول کر لو جڑا پنیر لے کے آئے نے وہ بھی وصول کر لو جڑی تھوڑی بہتی رقم چند ٹکے لے کے آئے نے وہ بھی وصول کر لو لیکن جدوں انہاں دیاں بوریاں سیون لگو اس گندم دے اندر ایک بوری دے اندر سارا سامان پا دینا تے آپ دیاں اکھاں چانسوں آ گئے فرمایا میں نہ کولوں کی لینا ہے مینوں اللہ نے کی نہیں دیتا اللہ دے نبی نے یہ سب کچھ واپس کیتا مسلمانوں پائیاں نے حسد کیتا یوسف علیہ السلام نال لیکن رب نے یوسف علیہ السلام نو
عزت عطا کی تھی، اللہ تعالی نے بادشاہت عطا کر دیتی. تے سیدنا یوسف علی نبینا علیہ الصلوۃ والسلام آپ نے پائیاں نو ٹوریا تے خادمہ نو فرمایا کہ اے جو کچھ پونجی انہاں لیاندی ہے ان پنیر پیسہ ٹکا انہاں دیاں بوریاں دے اندر سی دینا. کیوں؟ اس دیاں 2-3 وجہ رکھیاں نے کہ آپ نو ایک تے انہاں دی غریبی تے ترس بڑا آیا. مسلمانوں اج اگر کوئی تواڈے میرے ورگا ہوندا تے بھراواں نے سلوک اے کیتا ہوندا تے پھر اودے نال سلوک اسی کی کردے. لیکن اللہ دے نبی ویکھو کرم دے دریا ہوندے نے. اللہ تعالیٰ ایویں تے واقعہ نے بیان فرما رہا. اللہ بیان فرماندا ہے کہ ویکھو جویں یوسف نے پائیاں نال سلوک کیتا اپنے بھرا نال سلوک انج کریا کرو. اللہ تعالیٰ دے پاک پیغمبر نے اس سب کچھ بوریاں دے اندر واپس کر دیتا اور خدا تعالیٰ دے نبی نے فرمایا وَلَمَّا جَهَّزَهُمْ بِجَهَازِهِمْ قَالَ ائْتُونِي بِأَخٍ لَكُم مِّنْ أَبِيكُمْ أَلَا تَرَوْنَ أَنِّي أُوفِي الْكَيْلَ وَأَنَا خَيْرُ الْمُنزِلِينَ. اے 10 اونٹ غلہ لے جاؤ. اس دی حکمت علماء نے لکھی کہ آپ نے وہ سب کچھ واپس کیوں کر دیتا. ایک حکمت اس دی اے بھی لکھی کہ اے اللہ دے نبی دی اولاد نے غلطی تے انہاں کول ایک دفعہ ہو گئی لیکن ہیں تے یعقوب دا خون. جدوں اے جا کے کھولن گے تے خیال آئے گا کہ یار غلطی نال کسے نوکر کسے خادم نے اے ساڈا مال پیسے بوری چ پا دیتے نے اے مال دین مینوں آن گے. اسے بہانے پھر ملاقات ہوئے گی پائیاں نال. دوسری وجہ لکھی کہ آپ نے انہاں دی غریبی ناداری غربت تے ترس آیا. سامان لے کے چلے لیکن اللہ دے نبی نے ایک شرط عائد کر دیتی. فرمایا سنو او کنان دے مسافرو جے کر تساں او 11واں بھائی نہ لیاندا تے پھر تسیں بھی نہ آنا. میرے کول تواڈے واسطے ایک دانا بھی نہیں. تساں وعدہ کیتا ہے تے مینوں وعدہ خلاف لوگ پسند نہیں. جے تے تساں وعدہ نبھایا تے پھر میں بھی یہ وعدہ کرنا میں کرم دے خزانے دے دروازے تواڈے تے کھول دیاں گا. میں 11 اونٹ تانوں غلہ عنایت کراں گا تو انشاءاللہ العزیز میں اس تو اگے واقعہ آئندہ جمعے تواڈی خدمت دے اندر پیش کراں گا.